السلام علیکم فرینڈز، میں وحید عباس تہاڈے لئی لے کے آیا اج دی نئی ویڈیو۔ امید دوستو تسی سارے ٹھیک ہووو گے۔ تے دوستو، اج دی ویڈیو ہے کہ دوستو، جیہڑے پنڈ دے بچے نیں نا، اوہ کیوں طاقتور ہوندے شہراں دی نسبت؟ اوہ شہراں دی نسبت تاں طاقتور ہوندے نیں کیونکہ دوستو، شروع توں کم کرنا سٹارٹ کر دیندے نیں۔ توں تے کئی واری ہلنا پیا ایں۔ ایہہ چھوٹا سا نا۔ کیونکہ دوستو، ایہہ جیہڑا تہاڈے سامنے کہ چھوٹے چھوٹے بچے نیں، سمجھ لو کہ اک دی 8 سال عمر اے، کسے دی 9 سال، 10 سال اے۔ تے اس حساب نال ویکھو دوستو، کم کردے پئے، ایہدی وجہ نال جیہڑا نا ایہہ طاقتور ہوندے نیں۔ ہس نا کماد گڈ، جتھے توں گڈن ڈیا اوتھے تے کماد جانی۔ شہراں دی نسبت، کیونکہ شہراں دی نسبت تاں طاقتور ہوندے نیں کیونکہ شروع توں جیہڑا نا کم کرنا سٹارٹ کر دیندے نیں چھوٹا موٹا، تے اوہدی وجہ نال جیہڑا نا ایہناں دی صحت صحیح ہوندی اے، جسم جیہڑا نا سخت ہوندا اے، تے وڈیاں ہو کے فیر کافی زیادہ کم کردے نیں۔ تے شروع توں جیہڑا نا ایہناں نوں کم جیہڑا نا کردے۔ تے ایہہ بچے تہاڈے سامنے ویکھ لو، نکے نکے نیں، اپنے نال وڈیاں کہیاں ایہناں پھڑی نیں تے کماد گڈن ڈئے نیں۔ ساہ چڑھ گیا۔ ایہہ لیلی شرٹ والے دی کم سے کم 9-10 سال عمر ہونی اے بس۔ احمد، تیری عمر کنی اے؟ 11 سال۔ او تیری کنی اے؟ 9 سال۔ او تیری کنی اے؟ ہیں؟ 25۔ کہی تے ایہنے بھین چ 33 والی پھڑی اے۔ تے thank for watching دوستو، اللہ حافظ۔